گئے فرمایا ادے بھی نماز ہے ادے بھی نماز ہے ادے بھی اذان ہے ادے بھی اذان ہے اج مینوں او جملہ یاد پیا آندا مولا علی پاک دو خارجہ دے مقابلے دے اندر تشریف لے کے گئے مولا علی پاک نے فرمایا اپنی جماعت نو فرمایا جا کے جنگ کرو تے تلواراں چلاؤ جماعت جدو تلواراں چا کے جدو گئی عرض کردی یا امیر المومنین جدو اساں تلواراں میان تو باہر کڈیاں انہاں قرآن دی تلاوت کیتی ہے اساں تلواراں باہر کڈیاں انہاں اذاناں دتیاں اساں تلواراں باہر کڈیاں انہاں قرآن دی تلاوت کیتی تے داڑیاں سانو پیش کر دتیاں نے انہاں روزے پیش کیتے نے اساں تلوار کہندے تے چلا گئے مولا علی پاک نے فرمایا اے خارجیو تواڈے کول قرآن ہے اے خارجیو تواڈے کول قرآن ہے پر بول نہیں سکدا تواڈے کول الحمد لے کے بناس تک قرآن دے 3 سپارے پر گفتگو نہیں کر سکدا پر تواڈے نال کلام نہیں کر سکدا میں علی اللہ دا بول دا قرآن کیونکہ میرے نبی فرمایا علی مال قرآن و قرآن ما علی علی قرآن دے نال قرآن علی دے نال علی قرآن تو جدا نہیں قرآن علی تو جدا نہیں جتھے علی ہے اوتھے قرآن ہے جتھے قرآن ہے اوتھے علی ہے اس واسطے دستا پیاں جتھے اہل بیت ہے اتھے قرآن ہے جتھے قرآن ہے اتھے اہل بیت ہے اہل بیت قرآن تو جدا نہیں قرآن اہل بیت تو جدا نہیں فرمایا میری بہن زینبا نماز بھی نہیں چھوڑنی تے صبر دا دامن بھی نہیں چھوڑنا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ 3056 کلومیٹر سفر صرف یہ تک نہیں پہنچے تو صرف دمشق تک ہے نا دمشق تک ہے میرے کو مکمل تفصیل موجود ہے دمشق تک اتنا سفر بنتا ہے دمشق تو قافلہ واپس بھی آیا پر جڑی گل میں کرن واسطے حاضر ہوں یہ گل کرن واسطے سارے حسین مجبور نہیں ہے حسین نو مجبور نہ سمجھو ایو قافلہ جو دمشق طرف جا رہے ہیں نا دمشق دی طرف ایک بستی آئی امام تبرانی فرمائے جو بستی آئی نا تے پہلے قافلاں دے وچ حکیم جڑے ہوندے نا وہ سفر کردے ہیں حکیم بھی ہوندے ہیں اس قافلے دے اندر ایک گھرانہ ایسا اس بستی دے اندر ایک گھرانہ ایسا ہا جس گھرانے دے وچ 6 بہناں ہن ایک انہاں دا بھائی اکلوتا ہا موت دی کش مکاش دے اندر ہے سکرات لگی پئی ہے بہن نے آپس مشورہ کیتا کہ سانو قافلہ نظر پی آندا ہے تے جدوں قافلہ گزرتا تے وچ حکیم ہوندے انج کر وڈی بہن نو آکھن لگے کہ سجاؤ جا کے حکیم نو بلا کے لے آؤ بھائی ہکوئے 6 بہنیں سارا زندگی دا اثاثہ ہے وڈی ہمشیراں مال زر لے کے قافلے طرف جدوں پہنچے نا تے یزیدیاں کولوں پوچھ دیے کہ اے فوجیو کہ تواڈے وچوں کوئی حکیم ہے ہن جملے توجہ کرنی ہے یزیدیاں نو پتہ ہا اساں انہاں دا گلشن زہری طور تے اجاڑ دتا ہے پر پتہ نبوت انہاں دے گھر دی ہے نبوت انہاں دے گھر دی ہے ولایت انہاں دے گھر دی ہے حکمت انہاں دے گھر ظالماں نو پتہ اور میں عرض کردا رہنا کرسی دی ہوس تے لالچ ایسی بری ہے کہ سامنے حسین نظر نہیں آتا یہ کرسی دی لالچ ہے یہ کرسی دی حرص ہے یہ کرسی دی ہوس ہے کہ سامنے امام حسین کھڑے ہومن خطبہ دیتا امام علی مقام امام حسین نے اور میرے بھائیو تو علماء کو سنسو علماء دی گل پہ کرنا مقررین دی نہیں حسین پاک مدینہ تو ہی کربلا جدو تشریف مدینہ تو جدو مکے گئے مکے تو کربلا گئے آخری منٹ تک حسین پاک دا ارادہ جنگ دا نہیں ہے آخری وقت تک حسین پاک دا ارادہ جنگ دا نہیں ہے میں نے یہ دسو جڑا ایمان ہے جڑا بندہ جنگ کر رہے 6 مہینے دے نال لے کے جاندا ہے جڑا بندہ جنگ کرن واسطے جاوے بیبیاں نال لے کے جاندا ہے معاذ اللہ حسین پاک باغی تھے ظالمہ زمین پھٹ سکتی ہے آسمان ریزے ریزے ہو سکتا ہے پر محمد دا خون باغی نہیں ہو سکتا جے اگر خون رسول دے اندر بغاوت ہے تو کیڑے منہ نال نماز درود پڑھنا ہے یا نماز پڑھنا چھوڑ یا مصطفیٰ دی اہل بیت تے بغاوت چھوڑ کیونکہ امام حسین پاک کرسی تے لالچ تے حرص دی وجہ نال حسین پاک آپ کربلا مولا تشریف نہیں لے کے گئے ہیں سب کچھ قربان کر کے تنے تنہا امام حسین اس وقت خطبہ ارشاد فرمایا میں ظالموں میں پہچانوں میں کون ہوں پوری روئے زمین تے اگر کسے نبی دا کوئی نواسا ہوئے میں حسین تو علاوہ بھی کھاؤ میں تولے نبی دا نواسا میں تولے نبی دے موٹے تے سواری کرنے والا میں تولے نبی دی زبان چوس چوس کے سمن والا ساڑے بال فیڈر پیندن نپلا پیندن پر حسین تری عظمت تو قربان جمع محمد دی زبان چوس چوس تے سمجھا سجد
سیدہ طیبہ طاہرہ عابدہ پاک دی جھولی جنہوں نصیب ہوگا حسین آخ دیں. اور بچے دی تربیت واسطے 4 چیزاں مؤثر ہوندی ہیں. نمبر 1 استاذ، استاذ کامل ہونا چاہیے. نمبر 2 ماں دی گود. نمبر 3 باپ دی شفقت. نمبر 4 معاشرہ سوسائٹی. آؤ ہون سرا جائزہ لینے ہیں حسنین کریمین طیبین طاہرین نو گود کڑی نصیب ہوئی. گود او نصیب ہوئی ہے جو کائنات دے اندر رب دی عزت دی قسم چاہ کے پی آخنا. قرآن مقدس دی 30 سپارہ دی قسم ہے الحمدللہ کے بناس تک پوری قرآن مقدس پوری احادیث مبارکہ تاریخ کے سن 2 بی بی ایسے ملین جنہاں دا کدے سجدہ قضا کو نہیں ہویا. جنہاں دا کدے سجدہ قضا نہیں ہویا. عورتاں دے سجدے قضا ہوندے ہیں، عورتاں دے روزے قضا ہوندے ہیں، عورتاں دے قرآن دی تلاوت قضا ہوندی ہیں. ایام مخصوصہ دے نماز نہیں پڑھ سکدیاں، ایام مخصوصہ دے وچ روزہ نہیں رکھ سکدیاں، قرآن نو ہاتھ نہیں لا سکدیاں. پر سیدہ پاک او پاک ہستی ہے جنہاں دا ایک سجدہ بھی قضا نہیں ہویا. 15 رمضان مبارک نو امام حسن پاک نو جنم دے کے دوئی گھڑی سیدہ پاک مسلط نظر آئی. جنہاں دی پکیزگی رب نے قرآن بیان کی تھی، جنہاں دی طہارت رب نے قرآن بیان کی تھی. او گود حسنین کریمین حاصل ہوئی ہے. تے گود دی مثال بھی نہیں، گود بھی بے مثل و بے مثال. یہ اگر شفقت دی گل کراں تے جنہاں دی شفقت مولا علی دی ہوئے، جنہاں تے شفقت مولا علی دی ہوئے. اج اسا پاکستان والے فقہ حنفی تے ناز کیوں کرنے ہیں؟ ایک جملہ دے من لگا. فقہ حنفی تے اسا ناز کیوں کرنے ہیں؟ اے امام اعظم مولا علی دی دعا ہے. امام اعظم پاک مولا علی پاک دی دعا ہے. نعمان پاک آپ دا نام ہے، آپ دے والد حضرت ثابت امام اعظم پاک دے والد نام پیا. آپ دا دادا جان آپ دے والد لے کے مولا علی دی بارگاہ گئے ہیں. مولا علی پاک نے سر تے ہاتھ پھیرا فرمایا اس بچے چو ایک بچہ پیدا ہو سی جڑا پوری دنیا نو روشن کر دے سی. تے میں کہ علی دی دعا دا نا امام اعظم ہوئے تے دعا کرن تے امام اعظم دی صورت وچ قبول ہوندی ہے. تے جنہاں تے شفقت مولا علی دی ہوئے انہوں حسن تے حسین آ. نمبر 3 استاد دی گل کریے تے استاد بھی وہ ہوئے جنہاں نبیاں دا استاد، رسولاں دا استاد. تے استاد بھی وہ ہوئے جنہاں ڈائریکٹ خدا کو پڑھا ہے، امام الانبیاء دی ذات. گود دی گل کریے تے گود جیسی گود نہیں. شفقت تے تربیت دی گل کریے تے باپ مولا علی جیسا کسی نے تربیت نہیں کی تھی. یہ اگر مصطفیٰ استاد دی گل کریے تے مصطفیٰ پاک دے شفقت آپ دی تربیت. یہ اگر معاشرے دی گل کریے تے گل نمی پیا کرنا، معاشرے دی گل کریے تے حسن گزرن تے ابو بکر کھڑے ہو جائیں، سبحان اللہ. حسین گزرن تے مصطفیٰ، حسین گزرن تے صدیق اکبر کھڑے ہو جائیں. جناب ابو ہریرہ محدث صاحب بھی ہیں لیکن سن تاریخ دستی ہے ابو ہریرہ دستار لہا کے حسن تے حسین دے پیر صاف کر. جنہاں دا معاشرہ اتنا ہوئے، سوسائٹی اتنی ہوئے، ابو بکر جیسے صحابی کھڑے ہو جائیں، عمر جیسے صحابی ممبر تے بیٹھے ہوئے، حسن پاک دا حسین پاک دا بچپنا ہوئے کہ آپ فرماویں اس ممبر تے سارا نانا باندھے ہن. عمر تلے آ ممبر تے اتر جا. مولا عمر پاک خود ممبر تے تلے آئے، فرمایا بیٹا سانو عزت تواڈی وجہ نال ملی، سانو شان تواڈی وجہ نال ملی ہے، سانو عظمت تواڈی وجہ نال ملی ہے. اور عمر پاک دا احسان، عمر پاک دا جملہ میں کیویں تاریخ وچ بھلا سکدا. جدوں حضرت عمر پاک مال غنیمت تقسیم پہ کردے ہن، آپ دا پتر آیا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، آپ نے 500 درہم پتروں دیتا. امام حسنین کریمین طیبین طاہرین جدو آئے، حضرت عمر پاک نے 1000 درہم حسن پاک نو، 1000 درہم حسین پاک نو. جدو 1000 درہم لے کے جامن پہنا تے عبداللہ ابن عمر واپس آ گئے. عرض کی تھی بابا جی میں ہاں جوان، میں ہر جنگ دے وچ گیا، بدر وچ میں، احد وچ میں، مصطفیٰ دے نال سب کو اثر نال رہے ہیں، تواڈے نال اسا کافر نال جنگ کردے رہے ہیں. تلوار میں چلائی، نیزے میں چلائے، میں بڑا شجاعت دا پیکر، میں بڑا بہادر. ہونا تو یہی چاہیے چلو 500 نہیں دینے کم از کم 1000 تا دیو ہے نا. حضرت عمر پاک ذرا جواب سنایا اش کر اٹھو. عمر پاک فرمایا پتر تینو 500 تے 1000 دے درمیان فرق نظر آیا ہے، تینو اے نہیں پتا جو اونی ماں ورگی تیری ماں ہے، اندے نانے انہاں دے نانے ورگا تہاڈا نانا ہے، اوے انہاں دی اماں جیسی ماں لے کے آ تے تینو عمر 1000 دیوے، اندے باپے جیسا بابا لے کے عمر تینو 1000 دیوے، انہاں دے نانے جیسا نانا لے کے آ تینو عمر 1000 دیوے. تے معاشرہ ایسا ہوئے ایک صحابہ سارے کھڑے ہو جاوے انہاں دی آمد تے. اے تربیت حسنین کریمین پاک دی. بی بی گئی پیسے دیتے 10,000 درہم یزیدن دیتے.
یزید نے حضرت سیدنا امام زین العابدین پاک، سجاد پاک، علی اوسط پاک آپ نے ہاتھ کڑیاں لگیاں ودیاں، ہاتھ کڑیاں کھولیاں، امام زہری اور 3 مرتبہ امام زین العابدین پاک نے ہاتھ کڑیاں لگیاں، 3 مرتبہ۔ ایک واقع کربلا تو بھی ظلم و ستم ہوئے، اس تو بعد بھی ذرا تاریخ کا مطالعہ، 3 مرتبہ آپ نے ہاتھ کڑیاں لگیاں۔ امام شہاب الدین زہری بہت بڑا مورخ ہے، امام شہاب الدین زہری پاک نے جب دیکھا امام زین العابدین پاک نے ہاتھ کڑیاں لگی ہوئی ہیں تو رومن لگا۔ امام زین العابدین پاک نے آپ نے ہاتھ کڑیاں ایویں کیتا، ہاتھ کڑیاں زمین تے ڈے پئی، آپ نے فرمایا اساں او پوا کے راضی ہے، او پوا کے راضی، اساں پا کے راضی، مگر نہ ہاتھ کڑیاں ساڈا کچھ نہیں کر سکدیاں، ہاتھ کڑیاں ساڈا کچھ نہیں کر سکدیاں۔ تے معلوم ہے اے رب دی رضا ہے، رب دی رضا دے راضی ہن۔ ہاتھ کڑیاں کھولیاں، امام زین العابدین پاک نے بی بی لے کے جب گھر گئے نا، جو ہی دروازے دہلیز کراس کیتی نا، امام زین العابدین پاک نے بہنوں نے رو کے آکھا اپنی بڑی بہن نو کہ ساڈا 10,000 درہم بھی گیا تے برا دی روح بھی نکل گئی، اس حکیم نو آکھ واپس چلا جا، حکیم نو آکھو واپس چلا جا۔ امام زین العابدین پاک دے کان مبارک جب گل آئی نا تو امام زین العابدین پاک نے فرمایا او حکیم ہو رہے ہیں، جڑا نبض ویکھن، جڑا نبض ویکھ تے علاج کرن نا او حکیم ہو رہے ہیں، جے نبض ویکھ تے علاج کرنا ہے تے فرمایا بس سانو کیا دا بلایا ہے، اسا نبض نہیں ویکھدے، اسا نبض دے محتاج نہیں ہیں، نبض ویکھن والے ہو رہے ہیں۔ میں حضور روح نکل گئی، فرمایا بامیں نکل گئی ہے۔ امام زین العابدین پاک تشریف لے گئے، روح بالکل جا، جسم بالکل ٹھنڈا ہو چکا ہے۔ امام زین العابدین پاک نے دعا کی تھی، جو ہی دعا کی تھی چہرے تے ہاتھ ہجے پھیرا نہیں، رب نے زندگی عطا کی تھی تے بہن خوش ہونے کے باوجود اپنے منہ دے وچ، اپنے منہ دے اندر انگل پا کے پہ آخدی زین العابدین سجاد پاک علی اوسط پاک، میں نے ایک گل سمجھ چ نہیں آئی، میں بی بی کیڑی؟ فرمایا ساڈا ایک مرا ہے، پہنچ گئے اس ساڈا ایک مرا ہے تے تساں روح ولا دیتی ہے تے جڑے 72 نے تے لے کے جاندے پئے ہو۔ اس وقت امام زین العابدین پاک نے فرمایا، آپ نے فرمایا ساڈا مقام ویکھنا ہوئے تے اے ساڈا امتحان ویکھنا ہوئے تے ہوئے جے اگر او دین تو نہ ناز کیتا، دین نہیں بولا نا، اج ساڈا بابا ہی نہیں بولا، اج ساڈے بابے نے بھی دین دے گیا اکثر نہیں چاہیا، دین جس چیز دا سوال کردہ رہی ہے سارے بابے اس چیز رب دی بارگاہ پیش کر دین دے نال تے نخرے برداشت کردے رہن۔ اس واسطے میں دسنا چاہنا کہ ساڈا حسین مجبور نہیں تے جڑا مجبور ہوئے وہ حسین نہیں۔ توجہ ہے حضرت سید اسماعیل رحمت اللہ علیہ محمد بولے سبحان اللہ، اللہ اکبر، قربان جاوا۔ اس واسطے دسنا چاہنا وا حسین مجبور نہیں، حسین امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ رب دی رضا دے راضی رمن والے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علامہ سیدنا اسماعیل رحمت اللہ علیہ بخاری فرماتے ہیں پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر میت بی بی حاضر ہو ناد قدر یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم مہربانی فرماؤ آسان کلمہ پڑھا کے مسلمان کر دے ہوا۔ پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے جو کلمہ پڑھایا ہے، کلمہ پڑھاما تو بعد بندہ پیادا یا رسول اللہ کلمہ سا پڑھ لیا ہے، 8 سال دا بال نہ لے کے آیا ہے، سڑا پتر 8 سال دا بال ہے پیا، یا رسول اللہ میں نے اندھے نصب دے وچ شک ہے، میں نے شک ہے میرے نطفے دے وچ پیدا نہیں ہویا، میں نے شک ہے یا رسول اللہ یہ حلالی نہیں ہے، اجے باس مباسک ہونا پیا ہے۔ عورت پیاد کر دی یا رسول اللہ میں گواہی دینیا، میں شہادت دینیا، میں قسم دینیا اے بال نے نطفے دے وچوں پیدا ہویا ہے۔ گل ہوندی پئی آئی علی سونے پاک دا پاکی بیٹا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ۔ اس واسطے میں آگنا میرے سنی بھائیو بزرگو، امام حسین دی اولاد بھی ساڑی امام ہے، پاہمیں امام زین العابدین ہوئے پاہمیں سیدنا امام باقر پاک ہوئے، امام جعفر صادق پاک ہوئے، امام موسیٰ قاظم ہوئے، امام تقی تے امام نقی ہوئے، امام حسن عسکری ہوئے، حسین پاک دی اولاد بھی ساڑی امام ہے، حسن پاک دے 12 پتر بھی ساڑے امام ہے، او بھی امام ہے، او بھی امام ہے۔ حسن پاک دی عظمت نمی کروڑا سلام تے حسین دی عظمت نمی کروڑا سلام۔
حسن پاک دی عظمت امام حسین پاک نالو زیادہ حسین پاک دا ذکر سمجھن سنن والے ہو حسن کینو آکھ دینے میں کہ جن تے دستار مولا غلی دی آوے انہوں حسن آکھ دینے علی دے پاکی پتر دا نام حسن ہے حسن کینو آکھ دینے پوری کائنات جنہوں امام مننے انہوں حسین آکھ دینے جو حسین جنہوں امام مننے انہوں حسن آکھ دینے حسن کینو آکھ دینے جنہوں زیادہ مصطفیٰ دا دیدار کی دائے انہوں حسن آکھ دینے جے باس مباسہ گوندہ پی آئے مقالمہ گوندہ پی آئے امام حسن مجتبہ تشریف لے کے آئے جو امام حسن پاک آئے نے بال کھڑا ہو گیا امام حسن پاک دے ہاتھ چمے امام حسن پاک دے پیرانوں بوسا پیا دے اندائے سونے فرمائے فیصلہ ہو گیا پیارے محبوب پانی شاہ میں فیصلہ ہو گیا عرض قدر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی تسا زبان مبارک کوئی ارشاد ہی نہیں فرمایا جملے صادر نہیں ہوئے تسا فرمایا فیصلہ ہی ہو گیا گل سمجھ چ نہیں آئی پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حرامی ہو گیا میرے حسن دی تعظیم کرے ہاں معلوم ہے حرامیاں دا کم ہی نہیں مصطفیٰ دی اہل بیت دی تعظیم کرنا اے حلالی بندے دا کم ہے جو مصطفیٰ دی اہل بیت دی تعظیم میرے بھائی میرے دوستو محرم الحرام شہید مہینہ ہے صحابہ اور اہل بیت ماں بین جنگ نہیں ہے صحابہ اہل بیت غلام صحابہ اہل بیت غلام بخاری شریف جلد نمبر 1 جناب صدیق اکبر پاک کو پوچھا گیا صدیق جی آپ نے فرمایا ایک پاسے تواڈی اہل بیت ہوئے تواڈے گھر والے ہوئے تے ایک پاسے مصطفیٰ دی اہل بیت ہوئے تو تسا کینو تسلیم کرسو جناب صدیق اکبر پاک نے پہلے قسم چاہی فرمایا والذی نفسی بیادہی فرمایا قسم ہے اس رب دی جنہیں قبضہ قدرت ابو بکر صدیق دی جانے ایک پاسے میرا سکا پوتر ہوئے دوے پاسے حسن ہوئے پوتر حسن تے قربان کرسا پوتر حسین تے قربان کرسا سانو حدیث دی کتابہ مشکاہ شریف سانو دس دی ہے حسن پاک مصطفیٰ دے موڈھاں تے سوار ہوئے صدیق اکبر دے موڈھاں تے بھی سوار ہوئے اس واسطے پیارے مصطفیٰ دے صحابہ محبوب دی اہل بیت دے غلام اور خادم صحابہ اہل بیت نال محبت کرنے والے اہل بیت صحابہ نال محبت کرنے والے خصوصاً خلفائے راشدین دا اگر اسا زندگی دا جو مطالعہ کرنے ہیں سنو ملدا ہے کہ خلفائے راشدین خلفائے ثلاثہ رشتہ داریاں مصطفیٰ دی اہل بیت نال ہیں ایک جملہ پہ عرض کرنا حضرت سیدنا حسن حسین کے نو آخ دیں ایک جملے حسن حسین کے نو آخ دیں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ایک صاحبزادی جنہاں دا حضرت سیدہ عائشہ ہے ایک تا جناب سیدنا صدیق اکبر پاک دی بیٹی امی عائشہ پاک ہے نا ایک سیدنا عثمان ذی النورین پاک دی بیٹی دا نام بھی حضرت عائشہ ہے اے رشتے ساری کتاباں دے وچ موجود ہیں دوسرا دی کتاباں دے وچ بھی موجود ہیں حضرت عائشہ بنت عثمان دا پہلا جڑا نکاح ہویا امام حسن نال ہویا حضرت سیدہ عائشہ بنت عثمان دا دوسرا نکاح امام حسین نال ہویا حسن حسین کئی نو آخدن حسن حسین حضرت سیدنا عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ دے جوائی دا نا حسن حسین ہے حسن حسین پاک حضرت عثمان پاک دے جوائی ہیں دین کامل تائیں ہوندہ ہے جو حضور دے صحابہ دا دامن ہی ساڑے نال ہوئے مصطفیٰ دی اہل بیت دا دامن بھی ساڑے نال ہوئے کیونکہ تاریخ تے جڑے گہرے واقعات تاریخ دے حوالے نال ہیں پہ کیونکہ قرآن حدیث نال ٹکرائیں اس واسطے ایک عالم تے محقق دا کام نہیں انہاں روایتاں پاؤنا ساڑا کام عظمت اہل بیت فضائل اہل بیت شان اہل بیت الحمدللہ کلیجہ ٹھردہ مصطفیٰ دی عظمت قرآن مقدس دے حوالے نال حدیث مصطفیٰ دے حوالے نال پیارے محبوب پاک نے ارشاد فرمایا اے میری امت دو چیزاں تمہارے درمیان چھوڑ کے جا رہے ہیں ایک اللہ دا قرآن ایک میری اہل بیت قرآن دا دامن بھی نہ چھڑائے میری اہل بیت دا دامن بھی نہ چھڑائے سا ہدایت پا جیسے معلوم ہے قرآن بھی ہدایت دیندہ ہے مصطفیٰ دی اہل بیت بھی ہدایت دیندی ہے آمین بما علیہ البلد